بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں تمام پنجابی وسیب نوں السلام علیکم۔ تے اج اسیں ساریاں توں پہلے تے تہانوں 12 ربیع الاول جشن عید میلاد النبی دی مبارکباد پیش کردے آں۔ تے اس توں بعد اسیں آقائے دو جہان دی بارگاہ دے اندر کجھ اپنا نذرانہ عقیدت پیش کراں گے تے پنجابی دے دو دوہڑے توں، اور اس توں بعد اسیں تہانوں فیر اک نعت سناواں گے۔ نعت توں بعد انشاءاللہ فیر اگلے پروگرام جیہڑے نیں اوہ وقت دے نال نال چلدے رہن گے۔ تسیں ساڈے چینل نوں لائک کرنا اے، سبسکرائب کرنا اے، ایہنوں شیئر کرنا اے۔ تے چلو چلدے آں جی پہلے دوہڑے دی طرف کہ ہوئی آمد خیر جو مکہ وچ۔ واہ۔ ہوئی آمد خیر جو مکہ وچ، واہ، ہن بخت جہان دے دھل گئے۔ واہ واہ۔ اج آمنہ تیری گود دے وچ ڈھے رحمت دے کل پھل گئے۔ واہ واہ۔ تیرا جشن منایا اے رج گج کے، واہ، سانوں دکھ اپنے سب بھل گئے۔ واہ واہ۔ توں ایں رحمت عالم کل جگ تے، واہ واہ، تر اج جہان وی کھل گئے۔ واہ واہ۔ تر اج جہان وی کھل گئے۔ واہ واہ۔ تے دوسرا دوہڑا اے بارگاہ رسالت دے اندر کہ جیہدے کان جہان بنایا ہائی۔ واہ۔ جیہدے کان جہان بنایا ہائی، اج آپ جہان تے آیا اے۔ واہ۔ اوہنوں ویکھ کے انج پیا لگدا اے جیویں حق دا کل سرمایہ اے۔ واہ واہ۔ اوہدے ہونٹھ گلاب توں سوہنے ہن، واہ، سانوں خلقت آپ دسایا اے۔ اوہدا سایہ اے کل جہان دے اتے، واہ، جیہڑا نور کہ خود بے سایہ اے۔ واہ واہ واہ۔ جیہڑا نور کہ خود بے سایہ اے۔ تے ہن چلدے آں بارگاہ رسالت دے اندر اک نعت دا ہدیہ لے کے۔ اللہ ساڈی اس کاوش نوں قبول فرمائے اور سانوں رسول پاک دا سچا عاشق بنائے۔ تے چلو نعت دی طرف اے کہ نعت دا شعر اے کہ دین خدا دا وارث بن کے، واہ، اج ایہہ جگ تے آیا۔ واہ واہ۔ دین خدا دا وارث بن کے، واہ، اج ایہہ جگ تے آیا۔ واہ واہ۔ کل تے کل نبیاں دے وچوں رحمت دا سرمایہ۔ کل تے کل نبیاں دے وچوں رحمت دا سرمایہ۔ جیہدے لئی ہن سرد ہواواں ٹھنڈک میرے دل وچ۔ جیہدے لئی ہن سرد ہواواں ٹھنڈک میرے دل دی۔ رب دی ہر اک رحمت ویکھو ایہدے در توں ملدی۔ رب دی ہر اک رحمت ویکھو ایہدے در توں ملدی۔ تے سارے جگ دا دردی مولا۔ واہ۔ سارے جگ دا دردی مولا سب دے درد ونڈاوے۔ جیہڑا ایہدے در تے آیا خالی کیویں جاوے۔ واہ۔ جیہڑا ایہدے در تے آیا خالی کیویں جاوے۔ تے جیہدے صدقے بنیا سب کجھ، بنیا کل زمانہ۔ واہ۔ جیہدے صدقے بنیا سب کجھ، بنیا کل زمانہ۔ جیہدے صدقے جگت وی بنیا سب دا آب و دانہ۔ واہ۔ جیہدے صدقے جگ تے بنیا سب دا آب و دانہ۔ تے جگ تے آئیاں ویکھ بہاراں ایہدے گیت سناون۔ سبحان اللہ۔ جگ تے آئیاں ویکھ بہاراں ایہدے گیت سناون۔ کل دے کل پرندے وی اج ایہدا ورد پکاون۔ سبحان اللہ۔ کل دے کل پرندے وی ویکھو ایہدا ورد پکاون۔ ایہدے لئی تاں رب نے ساری ویکھو کھیڈ رچائی۔ سبحان اللہ۔ ایہدے لئی تاں رب نے ساری ویکھو کھیڈ رچائی۔ ایہدے حسن نوں ویکھیا تے دیوی حسن دی وی شرمائی۔ واہ۔ ایہدے حسن نوں ویکھیا تے دیوی حسن دی وی شرمائی۔ ایہدا بچپن ویکھ ہدایت ہادی، ویکھ جوانی۔ واہ۔ ایہدا بچپن ویکھ ہدایت ہادی، ویکھ جوانی۔ رب دی جگ تے کیہڑا ہووے، رب تے جگ دی کیہڑا ہووے ایہدا خلق دا ثانی۔ واہ۔ رب دے جگ تے کیہڑا ہووے ایہدے خلق دا ثانی۔ ہووے مبارک آمنہ تینوں، بخت تیرے نیں کھلے۔ واہ۔ ہووے آمنہ مبارک تینوں، بخت تیرے نیں کھلے۔ آئے جگ تے پاک محمد، جگ وی سارے دھلے۔ واہ، سبحان اللہ۔ آئے جگ تے پاک محمد، جگ وی سارے دھلے۔ تے واللیل دیاں تشبیہاں نیں ایہدیاں کالیاں زلفاں۔ سبحان اللہ۔ واللیل دیاں تشبیہاں نیں ایہدیاں کالیاں زلفاں۔ درد ونڈاون والیاں زلفاں نال نرالیاں زلفاں۔ سبحان اللہ۔ درد ونڈاون والیاں زلفاں نال نرالیاں زلفاں۔ تے سووے اکھ تاں سو جاندا اے نالے کل زمانہ۔ سبحان اللہ۔ سووے اکھ تاں سو جاندا اے نالے کل زمانہ۔ ایہدی اکھاں دے وچ لکھیا رب دا کل فسانہ۔ ایہدی اکھاں دے وچ لکھیا رب دا کل فسانہ۔ تے متھے تے محراب بنایا، رب نے حسن ودھایا۔ متھے تے محراب بنایا، رب نے حسن ودھایا۔ ایہدی شان کہ ایہنوں رب نے اپنے کول بلایا، ایہدی شان کہ ایہنوں رب نے اپنے کول بلایا۔